جاندی جاندی وار نا پانی لاک مارو، پانی دی قدر میں تہانوں پہلے دس چھڈی ہے۔ اوئے، او بابا، او میرا پیو، او میرا ماں، ہائے، او آئے کی میں اللہ ہو، اللہ ہو۔ تینوں بھوک بلا کیوں ماریا؟ جی، جی۔ چگل جیا پیراں دی خدمت کریندی ہے۔ جی، اے لو جی۔ اے رکھو پیر۔ اے لو جی پیر صاحب، خدمت ہو گئی ہے۔ ہلا اے دس، کوئی مرید شرید آیا کوئی نہ؟ کوئی نہیں ہے استاد جی۔ ہلا کوئی پھڑ لیا میں، کوئی دیہاڑی شیہاڑی لا لویا۔ دیہاڑی وی لانی ہے، چنگی لانی ہے۔ مرید آوے نا، چنگا آوے۔ تماکو تاں تھوڑا گھٹ پاویں آ، خنزیر آ۔ کوڑا ہے؟ مٹھا۔ کھنڈ ڈھیر پائی۔ اچھا، آ جا۔ کوئی مرید شرید ول ایتھے پچھے بہہ کے، جلے مرید آوے نا۔ جی۔ پچھے بہہ کے تھوڑا نا، کوئی میں تھوڑی جی گال کراں نا، تو چاک بڑی لمی کرنی جیویں کمان۔ ایڈی وڈی؟ ہاں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ اللہ کرنا کوئی آ جاندا، جیندا گھروں نہ سردا پیا ہویا، ویہلا ہویا، آ ہی جانا۔ جیندے گھروں مار شروع کریے، کسے نوں وی نہیں چھڈنا، بھاویں کوئی امیر ہووے تے بھاویں کوئی غریب ہووے۔ ٹھیک ہے جی۔ چھل لو، ساریاں دی لا دے۔ چھل چنگی لانی۔ اپنی نہ لوا، بھاویں منہ وچ چھلے ہویا ہی ہے۔ ٹھیک ہے۔ آئے اس پیر دا ڈیرہ، اگے ہک واری میں ایندے کول آیا ہم۔ اے پیر چنگا ہے، دیندا وی ہے، دم درود چنگا کردا ہے، معشوق رسی ہے، اوہنوں واپس لے آؤن، ہن کی کرنی؟ او معشوقاں ایندے کول مسے منیندیاں ہن، چلدے آں جا کے اگوں ویکھدے آں کی کردے نے، کی نہیں کردے۔ ہاں، پیر۔ پچھلی واری میرے کولوں 10,000 دی چھل آ۔ ویکھ پیر ہوراں پلیٹاں شلیٹاں وی لوائیاں ہوئیاں۔ 5000 دی پچھلی واری لا لئی اس، اس واری پتہ نہیں کنے دی لاندا۔ اج اسی ایسے وی دو جنے، پتہ نہیں پیر کریندا کی۔ پک لینے۔ چل یار، پیر کول چلیے، دمبے دے منہ والے توں مینوں عذاب تے گھتے، معشوق اگے نہیں منیندی پئی، پیر ہوراں کول آ تے گیا ہے۔ او پیر دا، ایتھے ہک منٹ کھلو نا۔ او یار، پیر تاں پتلا پتلا ہویا ودا ہے۔ پیر دا چیلا ویکھ جیویں چوسی ہوئی جاندی ہے۔ او تیری۔ پیر دا چیلا وی ہے، پچھلی واری کوئی نہ آیا، اس واری نواں ہی بن گئی، چیلے دا منہ ویکھ، چوسی امبی۔ پیر آپ کیڑا ول اے؟ بہویں نا۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام بچہ۔ کی حال ہن جی؟ اسی تاں ٹھیک ہے، سے آ نکے نکے دو کم آئے تے تسی کر دیو ساڈے۔ کیڑے؟ بابا جی، کم تاں نکے نکے آ، پر تہاڈے واسطے وڈے نہ ہو جاون۔ کیڑا کم ہے جیڑا میں نہیں کیتا؟ پچھلی وار تہاڈے کول آیا، میں معشوق پٹا دیو، تسی آکھیا بچہ آ جا کے تعویذ دے دیویں، پٹی جاسی۔ او اللہ کیتی سوانی بن گئی، ہن میں رنڈا فیر ہو گیا، فیر تہاڈے کول آیا۔ تینوں میں آکھیا پٹی جاسی، تینوں میں آکھیا آگا کسے نال پھٹی جاسی۔ پھٹی نہیں گئی۔ بابا جی، تساں مینوں وی تعویذ دتا، اگے وی تساں مینوں تعویذ دتا ای، او میں کہ واپس آ جاوے، تساں او تعویذ دتا، او اونج ہی لگی گئی۔ ہن پیر جی مڑ آیا تہاڈے کول۔ او واپسی بھلا کیوں گئی ہے؟ تسی جیڑا ہدیہ نہیں دیندے، پیر ایویں تے نہیں نا گھروں ویہلے بیٹھے ہوندے۔ پانی آ، پانی بھلا کیڑا، پانی دی قدر دا تہانوں پتہ ہی کوئی نہیں۔ ایہہ پانی بڑا محنت نال تیار ہوندا ہے۔ اے میں ایویں نہیں پیر، اے تسبیح دا تہانوں کی پتہ؟ اے معشوق تیری ایویں نہیں کہ ہدیہ شدیہ گلے چ پایا کرو، کوئی بندے آون جاون، کوئی دربار شربار صحیح کرے، اپنا اساں ٹاٹ لائے ہوئے۔ ایتھے ہن اساں جیڑا نا دربار بنانا ہے، انشاءاللہ ایتھے مریداں دی لائن لگی ہوئی ہوسی۔ بچہ، ایتھے آ، کو میری وی منی سنی کر، ویکھی نہ جاسی، ایتھے آ۔ پیر جی، آ تے تہاڈے گوڈی لگدے پئے، اگے وی لگے آ۔ پیر ایویں گوڈی لوائی جاندا۔ ایندے تیز ماریا، ایہہ ستا پیا۔ یا کریم، یا کریم، یا کریم، یا کریم، یا کریم۔ یا کریم، یا کریم، یا کریم۔ انشاءاللہ جیڑا نا تیری معشوق آ جاسی۔ آ گھڑی پا لا، پا، پیر دے سامنے پا۔ پیر جی، آ تہاڈے سامنے پاؤں ہاں۔ پیر جی، تسی اکو جیہا دم دوواں نوں کیتی جاندے، میں تاں نویں پسانی، اس پرانی لے آنی۔ تینوں میں نواں دم وی کرساں۔ پیر جی، پیر چیک کر لوے، پیر نوں نہیں آندی پئی، اوہدا ہی آونی۔ اگے وی آیا سی تے اس توں وڈا نہ ہور کم ہو جا پیر۔ ایہہ سونے دی اے؟ ایہہ اصل جینوئن سونے دی اے۔ ایہہ بابا واقعی ٹھگو اے، مینوں تاں نقلی لگدی اے۔ پیر جی، گھڑی ایہہ لے جا۔ ٹائم ہی نہ صحیح۔ تے مڑ جیہڑا نا وی دسیں، ایہہ رات 12 وجے انشاءاللہ تیرے کول ہوسی، مندری لگن ہوسی۔ جیلے گھڑی تے 12 وجسن نا، یا تیرے 12 وج جاسن تے یا تیری معشوق دے۔ ٹھیک۔ گھڑی بولے تاں ایویں سمجھیں اوہ وی بولدی پئی اے، ٹھیک اے؟ ایہہ آپ نہیں پانی، ایہہ لاہ، کم پٹھا ہوئی سہی۔ اچھا، اچھا، اچھا۔ ہن ایں کرو، جاندی جاندی وار نا پانی لا کے مارو، پانی دی قدر میں تہانوں پہلے دس چھڈی اے۔ ایہہ زم زم دا اے کہ تھم تھم دا اے؟ نہیں، اوہدے نال تاں نہیں رلدا، اوہ تاں خیر بڑا کرماں والا پانی اے، تے ایہدے وچ تسی 12 لا کے مارو۔ وچو وچ، ایں جو با۔ اوئے تاں کوئی ہور ہی شے ایندے وچ نظر۔ پانی نہیں، ایں نہیں اکھیندا، پانی پیو تے جاؤ۔ پیر جی، ہن میری واری۔ ہاں، ہاں۔ پورا پیویں ہونا وے ادھا۔ پیر جی، ایہہ پانی کیویں دا جی؟ ایہہ پانی تیزاب والا تھوڑا ہی اے۔ ایہہ پانی صحیح اے۔ بس ٹھیک اے، پانی بڑا اے، توں جا۔ اللہ پاک نے رنگ لیسی، جا۔ اے بابا جی، کنا ہدیہ؟ تسی آہندے ہدیہ منگن لگ پئے ہو۔ ہدیہ منگیا نہیں، تہانوں نصیحت دتی اے۔ اچھا، نصیحت دتی اے۔ بھئی جیہڑا نا پیراں دا کوئی حق ہوندا اے۔ بابا جی مرے نو؟ ایہہ تے میرے مرید نوں پھڑا۔ آ مرید دے۔ ویکھیے اصل اے کہ نقل اے؟ آ پیر جی بڑے نو۔ آ پیر دے۔ آ مرید دے۔ اج تے چنگی ہزار والا نے، ویکھو نا۔ آ پیر صاحب تہاڈے۔ اصل اے بابا ہن بنے۔ کم ہو جاوے پیر جی، آج تے اسی مڑ دوئی۔ ایہہ رلانے نہیں۔ آ وکھرے، چل ٹھیک اے۔ کنے جی؟ آ 1500 اے۔ بابا جی۔ جانے روس جے سہی جا۔ بابا جی، کم نہ ہویا، میں ڈبل آ کے تھاتھوں لے لینے نیں۔ اے بوتلاں ویہندا پیا، ایویں نہیں بابے پائی ہوئی ہیں۔ نہیں، ٹوپی تاں انج پائی جیویں لنڈے دے وچوں لئی اے۔ بابا جی، ایہہ نہ کم نہ ہو کہ اسی مڑ آویے تے بابے ہوری مڑ۔ بابا جی، نالے بوتلاں دودھ دیاں بھر کے رکھیاں کرو، مریداں نوں دتیاں کرو۔ مرید ایتھے لنگر پا جاندے نیں، ویہندے پئے او دھلی وی لگا ہویا۔ لنگر پا۔ چل یار، چلیے۔ دسدا پیا جیہڑا لنگر پا کے۔ پا یار، جلدی کر۔ چل بیلیا۔ چل بیلیا، چلیے۔ بابا جی، آ لے لو پیسے، ہن تہاڈے نیں، ادھے مینوں دینے نیں وچوں۔ ایتھے گوڈی لایا کر، پیسے چبل جئیا، دسن نا۔ ادھے مینوں دینے نیں بابا جی، ادھو ادھ ہونا کم۔ توں کم کر اپنا، چبلا۔ ادھے مرید دے، ادھے پیر دے۔ او خنزیرا، چپ کر۔ پیر صاحب، مڑ ٹھگی نہ رہو، ہیں؟ ادھے مرید دے، ادھے پیر دے، ٹھیک اے؟ تینوں لکی ہوٹل توں لتر پوانے۔ روٹی کھانی اے بکرے نال۔ نہیں، روٹی پوانی تے ایتھے۔ بکرے نال۔ پیراں نوں چنگا لٹیا اے، مریداں نوں۔ لتراں نال۔ ہاں۔ پیر کول گیا تاں پیر ایس واری فیر ڈھیر سارے پیسے لٹ لین، پچھلی واری وی لٹے آ۔ سو آ مندری جی دے دتی آندا۔ مینوں ایہہ گھڑی دتی آ کہ جیلے 12 وجے نوں لیا جاسی او معشوق تیری، میں پتہ نہیں آندی اے کہ پتہ نہیں اس توں وی جاندے، پیر لٹ تے لیندا اے۔ چلو۔ چلو، کدی تاں ہو ہی جاسی۔ اوئے، اوئے بابا، او میرا پیو، او میرا ماں، ہائے، اوئے آہ کی میں نپی کھلوتے نیں۔ اوئے آہ قابو کیتی کھلے نیں، اوئے آہ ویکھ، اوئے آہ، اوئے آہ ویکھ، اوئے، او یار، اوئے بس، او بلا ماری۔ او باؤ، او رامی۔ کی بنے پرانیا؟ او یار، اینوں دورہ جیہا بندا اے۔ بہوں دم کرائی کھڑیا، ویندا پیا تویزاں نال گل بھری پایا۔ توں دم کرایا ای؟ کرایا یار، بڑے پیراں کول لے گیا، کوئی سمجھ نہیں لگی۔ ایتھے بابا بیٹھو تے ہے۔ ہاں۔ اوندے کول لے جاندے آں۔ او بڑیا، کوئی ہیلپ کرا چا میری۔ نہیں۔ او تاں اٹھی۔ نہیں، ایہہ کون جانا؟ ایہہ بلا دی باری وی بڑی۔ کدھر لے جاؤ ہو؟ ایتھے اک ہے بابا۔ ہیں؟ اوندے کول تے لے جاؤں آں۔ مینوں ایتھے چھڈی جاؤ آ۔ چلو تے سیم ہے، سٹ ہوندے آں۔ ہاں، سیم دے لائق دا۔ موٹر سائیکل تہاڈا ہی ہے؟ جی ہاں۔ چلو، اینوں اُتے سٹو۔ اوئے، اوئے، بلا باری بڑی ہے۔ چل اینوں پچھوں قابو کرو۔ قابو کردا۔ اینوں قابو کرو۔ چلو۔ اوئے، حوصلہ کر یار۔ آ پیر اتاں کرو۔ اگاں ٹور۔ ہوں، انج جیویں چبڑ ہے۔ او ٹور اگاں۔ بابے ہوری وی کرے، بابے ہوری۔ تیل وی پوا لیا کرو۔ کائی نہیں لوڑ سانوں۔ مہنگا جیہڑا۔ ایتھے ڈاک بابے ہوری آندے نو۔ بھلا باہر بڑے۔ بہوں کھاندا نے، کی حرام کھاندا نے۔ اوئے ہیٹھاں لہہ آ، ہیٹھاں لہہ آ۔ آ ویکھ، گیا ای، او سور گیا ای۔ اے چھڈ دے اک واری۔ چھڈ دے اک واری۔ چھڈ دیو۔ بارہ نے، او کی کھاندے؟ اے سٹوس بلان۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے کی لے کے آ گئے ہو مصیبت جئی؟ آ پیر جی، بکرا لیندا تہاڈے کول۔ اے مڑ حلال قصائی کول کراوا، میرے لے کے آ گئے پیر۔ ہاں، پیر ہوراں کول آیا بیٹھا ہے۔ وہ ناؤ ہے۔ تو تے عید والے تے کدی نوں نہاتا۔ قابو ہو، پیر ہوراں کول آیا بیٹھا۔ ہن سکون وچ ہو جاسی، چھڈ دیو۔ سکون وچ ہو جاسی، چھڈ دیو۔ بابا جی۔ ہاں جی۔ اینوں ویکھو آ۔ اینوں ویکھ لیا ہے۔ میں ویکھی بیٹھا، اینوں کی ہے؟ اینوں کی رولا ہے؟ اینوں بڑا ڈاڈھا رولا۔ اینوں ویکھو آ نا۔ بابا جی، اگے وی مریض بڑے نا آندے نے سخت آنے، تے اج بڑا پیر ڈاڈھا آیا نے، تے ایندے جن کڈھنے۔ میں تاں لگ زانا آکھنا میں چھڈ دے۔ چھڈ دیو، چھڈ دیو، اے جیہڑا بنیا ودا ہے۔ سکون چ ہو نہیں گیا۔ بابا جی، او ٹھیک ہے، پھیرا دیو ہن۔ ویکھو نا، اینوں چنگے وڈے جن پائے ہوئے نے۔ ایندے جن کڈھنے نے، ایں کڈھنے نے، لتراں نال کڈھنے نے۔ اے میرا پتر، اودوں نکل کے انشاءاللہ تینوں وی پاؤنے نے۔ کوئی نہیں رولا، مینوں پے جاون، اینوں جن ایندے چنگے کڈھنے نے، لتراں نال کڈھنے۔ او ہن سندے تاں کوئی نہیں پئے ایندے تے، لالی تے ہاں۔ او اک ہور ہوندی اے چڑیل، او آئی ہوئیاں نے۔ ہاں، کڈھنی ہے ایندے وچوں۔ زریل او تیرے وی وڑ جانی۔ نہیں وڑدی۔ ہاں۔ جی، پہلے کھوتا بھجیندے آ۔ جی ہاں۔ تے بے تاں ہی تے کھوتا لایا ہے۔ پیر ہے۔ این جاویں نہ اٹھا، او وچوں کڈھ دیندے اگلے تویز شویز، جا ادھروں۔ ٹھیک ہے پیر جی۔ چل جا، اینوں اٹھا۔ حقہ چھڈ دے وی، جن بڑے ڈاڈھے نے، ہن میں آپ نوں پے کھلے میں۔ اوئے، لیندا نے۔ نہیں لیندا۔ اے لو، اے لو۔ اٹھا سو۔ اٹھیا چپے تے منہ والا۔ منہ ویکھ نہیں اودوں ہے۔ چل، بند بوتل آ۔ بہہ جا، بہہ جا۔ ویکھ نا بندہ رکھیا ہویا۔ آ کنے نو؟ نیپال۔ اے دو۔ اے بندہ ویکھ لیا، صحیح ہو جانا۔ آ کنے نو؟ اوئے، ترے۔ بوتلاں نہیں تینوں آکھیا گیا۔ اوئے، بوتلاں نہیں آ، کنے نو؟ ویکھو۔ آ چار۔ ہاں، چار ہیں۔ او یار، اک بوتلاں۔ بندہ تیرا صحیح ہو۔ خالی اے، او پی لے۔ انج اس کو نہیں صحیح ہونا۔ پئی گیا۔ اے ٹنگاں نہ چاواں نا، ٹنگاں نہ چاواں۔ اوئے تھلے رکھ نا، چپے آ۔ اے بابا جی، تھکاں سٹدے پئے ہو۔ بابے نے ہن تینوں سیٹ کر دیا نا پتر۔ منہ کیویں ہے؟ منہ ہی ہے نا، چمچے دے منہ والے۔ کیا؟ پر آ جا، صحیح ہو گیا بندہ۔ پرانی ٹافی ویکھی ہوئی نے اگواں منہ۔ ہن ایں کر۔ اور دے ہن سوٹا ہے، کٹ کے سیدھا۔ نہ، نہ، سوٹے دی لوڑ ہی کوئی نہیں، ہو گیا صحیح۔ سیدھا ہی نہیں ہوندا پیا، ان جن وڈے پائے ہوئے۔ اوہو، پیر دے توں کتاسی کردا۔ ہاں، کی ہے؟ اے تہاڈے بندے نوں کداں دا مسئلہ بنیا ہویا ہے؟ تہاڈے بندے نوں کداں دا مسئلہ بنیا؟ اینوں بابا جی کئی سال ہو گئے۔ منہ ویکھ۔ ایندی عادت بڑی بھیڑی اے۔ کیہڑی؟ اے راتی اٹھ کے بھجدا ہے؟ جی ہاں۔ گستان جاندا ہے؟ جاندا ہے۔ اے ہک تے قبرے ڈھٹھا ہی ہے، پچھ لے۔ جی ہاں، تاں پچھ لے۔ حالت وی قبرے ڈھٹھا ہے کوئی نہ؟ ایندی آ منہ ویکھے نا۔ اوندا منہ ویکھ لیساں، قبرے ڈھٹھا ہے کوئی نہ؟ میں کدوں گیا؟ قبر گستان کدوں گیا؟ ڈھٹھا ہے۔ او مڑدے پٹن گیا ہے بابا جی۔ مڑدے پٹن گیا ہے نا، تو اتھوں مڑدا ہو کے آ گیا۔ ایویں گل ہے۔ اے سونا آرام آرام نال صحیح نے۔ ترے ایتواراں تساں لگاتار لے کے آونا ہے۔ تے اینوں نا اپنا تسی ہک ہور کام کرنا ہے۔ آ پانی میں تہانوں دینا دم ہویا۔ جی۔ ایندے اتے تساں وگائی رکھنا دینہہ راتی جی۔ بابا جی، جیہڑا ہن سٹنا نے، او تے ہن سٹ چھڈو اتے۔ پانی ہو گیا۔ کہن اتے وگا دیو نا۔ اے لگ گیا پانی۔ سٹ چھڈو۔ نہیں، اے لگ گیا بڑا ہے۔ اے لے جاؤ۔ ہن اٹھے، ہن۔ آ ویکھدا پیا، ایندا نا شام تائیں تساں پتہ کی کرنا ہے؟ ان ترے واری نوانا ہے۔ جلے سیم وچ؟ سیم وچ نواؤ یا جلے کھوتا مترے اتھوں پانی لے کے اوہدے نال نوا چھڑیا۔ کوئی نہیں رولا، بڑا صحیح ہو جاسی، جویں کھوتا نہیں بھجدا، اوویں بھجسی۔ کھوتے طرح ٹنگ۔ لے جاؤ۔ اے لے جاؤ۔ آ کی ہے؟ اے تیلے پتہ ہے۔ اے کی کرنا ہے؟ اے ہے کی بھلا؟ اے موبائل ہے۔ ہاں، تے ہن تو صحیح ہو گیا۔ بندہ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا، جمعے رات لے آویا موڑ، تے ایتوار تے ایتوار لے کے آندے رہنا، ٹھیک ہے؟ او پیل انہاں دی ٹوپی تاں نہ لاؤ۔ چل ٹھیک ہے، ہن لے جاؤ۔ جی السلام علیکم بھائیو، دوستو، کی حال چال ہیں جی؟ امید کردے ہیں تسی وی ٹھیک ہو، اسی وی ٹھیک ہوساں۔ اساں بھائی آ نویں ویڈیو تیار کیتی ہے پیر آلی۔ امید ہے تہانوں اچھی لگسی۔ جے اچھی لگے تے بھائی لائک کرنا، سبسکرائب کرنا اور سانوں دعاواں یاد رکھنا بھائی۔ مہربانی۔ پاکستان زندہ باد۔